کسے دنیا دار دے نال کسے جناب چنگے بندے بھارے بندے دا ہاتھ ہوئے نا، وہ آندا ساری برادری رس دیئے تے رس جاوے، وہ تے میرے نال ہے کہ نہیں ہے؟ سارا پنڈ ناراض ہوندا تے ہو جاوے، او فلانا بندہ تے میرے نال ہے کہ نہیں؟ او مینوں کلا ہی بڑا ہے۔ حضرات اج صحابہ دے متعلق جڑے زبان درازی کردے نے، جنہ مرضی کوشش کر لین، جنہ دے اوتے رب راضی ہو گیا انہاں دا ایک ہی بگاڑ سکدے نے، جنہ دے اوتے خدا راضی ہو گیا، جنہ دے اوتے مدینے والا مصطفیٰ راضی ہو گیا۔ اور پھر میرے آقا فرمایا اللہ اللہ فی اصحابی لا تتخذهم غرضا من بعدی فمن احبهم فبحبی احبهم ومن ابغضهم فببغضی ابغضهم ومن عزاهم فقد عزانی ومن عزانی فقد عزا اللہ۔ میرے آقا فرمایا میرے صحابہ دے معاملے دے اندر اللہ کولو ڈرو، جنہیں انہاں نال محبت کیتی انہیں میرے نال محبت کیتی، جنہیں میرے نال محبت کیتی انہیں خدا نال محبت کیتی، اور فرمایا جنہیں انہاں نال بغض رکھیا انہیں مدینے والے مصطفیٰ نال بغض رکھیا، تے جنہیں مدینے والے مصطفیٰ نال بغض رکھیا انہیں عرشاں والے خدا دے نال بغض رکھیا۔ پتہ چلیا کہ صحابہ نال محبت خدا نال محبت ہے، اور صحابہ نال دشمنی مدینے والے مصطفیٰ نال بھی دشمنی ہے، عرشاں والے خدا نال بھی دشمنی ہے۔